او کمیٹی پائی ہے، نکلی ہے کوئی نہ؟ او اللہ دے بندے، کے نکلنی ہے؟ میں لوکاں دی تحقیقاں ثابت کریندا رہیا، او مینڈھی کر کے نکل گئی ہے۔ ہویا ہے بھئی، اتواری کمیٹی نکلنی ہے، تاں ہفتے اگر مائی نکل گئی۔ او سائیں جی، وڈے کی آہدے ہن؟ وڈے دا آکھن ہے، جس نال پیار ہووے نا، ہاں۔ بندہ اوہدے پیار وچ اندھا ہو ویندا، اندھا۔ ہاں۔ جس لے اس نال ہو ویندی ہے نا شادی، ہاں۔ استاد جی، او انج اکھیں کھلیندی ہے کہ کھلی ہی رہ ویندی ہے۔ او سائیں جی، یار، اک گل دا جواب دیو۔ ہاں۔ بھئی ملتانی مٹی نال واقعی رنگ چٹا ہو ویندا؟ او یار، کے پاگل دماغ ہوا، دل انج میں کہندا، ہے مار ونجاں میں سراں وچ۔ کیوں؟ اگر انج ہوندا، اللہ دے بندے، تاں اج ملتان گورے نال نہ بھریا ہوندا۔ او سائیں جی، آ کے پئے سوچیندے ہو؟ یار، بیٹھے بیٹھے سوچ آ گئی ہے۔ کہ؟ کئی بندے جیہڑے جھلے با خودکشی کریندے نا۔ ہاں۔ خودکشی کریندے آ، وت جھجک پیندے نے۔ ہاں۔ پر او موت توں وی ڈر لگدا ہویا، وت ایہہ وی ذہن چ آ ویندی نے بھئی جے ایدوں بچ گیو اس نا، گھر والیاں کو نہیں چھوڑنا۔ او سائیں جی، کے پئے سوچدے ہو؟ میں ایہہ پیا سوچدا ہاں۔ ہاں۔ جسلے بندہ روندا، ہاں۔ آنسو ڈھاندے نے۔ او کرماں والے، جسلے بندہ ہسدا، دند کیوں نہیں ڈھاندے؟ السلام علیکم سائیں جی۔ وعلیکم السلام۔ یارا سنیا اگلے دن تہاڈے سنگیاں نوں مار پئی ہے۔ او اس نیک بخت کم بھی تے کجھ کیتا نا۔ کے کیتا سو؟ بگواڑ جنازہ اس نا۔ ہاں۔ اس جنازے کے ونج کے انار پھٹا سٹے۔ ہاں۔ ہاں، تے بس مار ہی پاؤنی ہے۔ او سائیں جی۔ ہاں۔ آ کے لگے پئے ہو، کے نہیں دیکھو۔ آ پلگ پیا صاف کرنا، ہور خزانہ پیا کڈھنا۔ ہر ویلے موبائل چائی میرے پچھے لگے رہندے ہو یارا تسی۔ او بس، بس۔ السلام علیکم۔ سائیں ہور۔ کیا حال ہے؟ اللہ دا۔ اے بھائی کون نہیں؟ سیالکوٹ توں آئے کھلاں لین۔ کھلاں۔ کھلاں لاہ لیندے ہو نا؟ او بکرے بدھے نے، شروع کر دیو، ٹھیک ہے، تہانوں دساں، لاہ لے۔ ہاں، ہاں، عیدی والے دھڑا لانیاں نے، اج کدھر؟ کھل لاہ لین، عیدی والے دھڑا کول اساں۔ لگدا جی سائیں ہوری آ رہے ہیں۔ السلام علیکم سائیں جی۔ السلام۔ جناب، خیر خیریت نال پہنچ گئے ہو؟ کوئی تکلیف تاں نہیں ہوئی؟ او اللہ دے بندے، تکلیف کیوں ہونی ہے؟ میں پچھو رے تے بہہ کے آیا۔ اچھا، تحقیق ثابت کردی ہے بھئی دنیا وچ سب توں لمبی زبان زرافے دی ہے، لیکن جیہڑے شادی شدہ افراد پئے سوچدے نے، او گل وی ٹھیک ہے۔ اچھا، فیس بک تے وی بڑے بڑے چوٹیاں دے شکاری حضرات ہوندے نے، جال وگیندے نے مچھلی دے چکر وچ، تے نتیجہ ڈڈو۔